کر دے جانا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی عظمت کتنی زیادہ، مقام کتنا زیادہ، رتبہ بلندیاں کتنیاں زیادہ ہیں کہ ایک بے زبان اونٹ انہوں بھی پتہ ہے مینوں کوئی پریشانی ہو جائے، کوئی مسئلہ بن جائے تے میں اپنی شکایت سنے نبی محمد کو کرنی ہے صلی اللہ علیہ السلام۔ اور دوسرا مسئلہ یہ تو یہ اخذ ہوتا ہے، غور کر دے جانا میرے نبی دی سنت، ایک اونٹ رو رہا ہے، جانور بے زبان ہے، میرے نبی نے پیار محبت والا ہاتھ جناب دی کان پٹی تے پھیر کے نو چپ کروایا تے تو ایک انسان ہو کر کے رشتہ دار بھی تیرے تو تنگ، ہمسائے بھی تیرے تو تنگ، لوگاں دے اوتے ظلم کرنا، لوگاں نو رولنا، لوگاں نو روانا اور لوگاں دیاں اکھاں چوں آنسو دے کے تینوں خوشی میسر آندی ہے۔ میرے نبی دی اے سنت نہیں، میرے نبی دی سنت ایک بے زبان جانور ہے تے میرے نبی دے کولوں برداشت نہ ہویا اس جانور دا رونا، میرے نبی نے چپ کروایا، خاموش کروایا۔ اور حدیث دے اندر آندا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے من ربها ذل جمل او ابی داؤد اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأعوذ بالله السميع العليم
الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑیائی بزرگی تعریفات تمہیدات اور تمجیدات اللہ رب العزت دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے کروڑ ہاں رحمتہ نازل ہون صحابہ کرام، آل رسول، اہل بیت، تابعین اعظام، اولیاء کرام اور بزرگان دین واسطے۔ سامعین محترم، اللہ ذوالجلال نے جس وقت آپ نے کسی برگزیدہ مقبول اور محبوب بندے نو رسالت، نبوت اور پیغمبری واسطے منتخب فرماندہ ہے تو اودی ذات کے اندر بہت ساریاں خوبیاں، اچھائیاں اور بھلائیاں نو جمع کر دیندا ہے۔ اور او جسمانی عیوب و نقائص تو مبرہ، روحانی علائشاں تو منزہ، اور او دا کردار بے داغ اور او دی سیرت بے عیب ہوندی ہے۔ او دے قول اور فعل دے اندر مطابقت ہوندی ہے، زبان و عمل دے اندر مماثلت ہوندی ہے، او دی صداقت، امانت، دیانت اور شرافت دے او دے اعلیٰ، افضل اور اشرف ہونے دی سب تو بڑی دلیل ہوندی ہے۔ لیکن
بعض لوگ تعصب اور ہٹ دھرمی ذاتی مفاد علاقائی اعتراض علاقائی اغراض مذہبی وجوہات اور نسبی تفاخرات ایدی بنا تو او دی دعوت تو انکار کر دندے نے اور اس پیغمبر نبی رسول دے دشمن بن جاندے نے۔ ایسے ضدی اور ہٹ دھرم اور توحید و رسالت دے دشمناں نو دعوت حق دے سامنے سر تسلیم خم کرنے واسطے آمادہ کرنے واسطے اللہ ذوالجلال نے اپنے انبیاء علیہم الصلاۃ والسلام نو مبعوث فرمایا تاکہ اے لوگ ضلالت گمراہی دے عمیق گڑھیاں چو نکل کر کے صراط مستقیم تے گامزن ہو جان اور اپنے قلوب و اذہان کو نور ایمان دے نال منور کر کے دنیا آخرت دیاں کامرانیاں کامیابیاں حاصل کر لین اور اللہ ذوالجلال دے عذاب تو محفوظ و مامون ہو جان۔ تو میرے بھائی میرے برادر، میں عرض کر رہا سا کہ اللہ دے پیارے پیغمبر دی حیثیت آپ دی پہچان دو طرح دی ہے۔ محمد بن عبداللہ ایک پہچان ایک حیثیت، دوسری حیثیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، دو حیثیتاں نے آپ دیاں۔ پہلی حیثیت دے اندر کسی نو اختلاف نہیں کہ محمد عبداللہ دے بیٹے نے، دوسری حیثیت دے اندر دوسرے مذاہب دے لوگاں نو اختلاف ہے کہ اسی محمد نو رسول ماننے واسطے تیار نہیں۔ تو میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال دی رسالت نو پہچانو، آپ دے مقام نو پہچانو، عزت نو پہچانو، آپ علیہ الصلاۃ والسلام دے رتبے نو جانو، آپ علیہ الصلاۃ والسلام دی رسالت جیڑی ہے ایدی معرفت حاصل کرو اور دین دے اندر فرقہ بندی بدعات اس وقت ہی داخل ہوندی ہے جس وقت سانو اللہ دے نبی دی صحیح پہچان نہ ہوئے، آپ سرکار دی سانو معرفت نہ ہوئے، اتنی دیر تک ساڈے اندر فرقہ واریت ہی اور بدعات ہی سرایت کرے گی، اور جس وقت اللہ دے نبی علیہ الصلاۃ والسلام دی سانو پہچان ہو جائے گی، معرفت ہو جائے گی محمد الرسول اللہ دی حیثیت دے نال صلی اللہ علیہ الصلاۃ والسلام، پھر سانو محبت رسول اور سنت رسول دی اہمیت دا اندازہ ہو جائے گا، اور پھر اسی محبت رسول دی خاطر سنت رسول دی خاطر کٹ مرن واسطے تیار ہو جاواں گے، لیکن کسے قسم دی بدعت نو دین دے اندر داخل نہیں ہون دواں گے۔ تو میرے بھائی میرے برادر، یہ بات سن کر کے تسی حیران ہوو گے کہ آسمان دیاں بلندیاں تو لے زمین دیاں تہواں تک ہر چیز اللہ دے پیارے پیغمبر دے مقام نو پہچان دیے، علم رکھ دیے
لیکن اگر اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کوئی پہچان نہیں رکھدا تے وہ انسان نہیں رکھدا۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رسالت، عظمت، حرمت اور ہیبت زمین دا ذرہ ذرہ جاندا ہے، پانی دا قطرہ قطرہ جاندا ہے، ہر چیز میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پہچان رکھ دیے۔ انبیاء علیہم الصلوۃ والسلام نے جس وقت جنت دا دروازہ کھولدا ہے، آدم علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی پہلے آسمان تے، تو نبی آدم علیہ الصلوۃ والسلام دے نال جبرائیل نے میرے نبی دا تعارف نہیں کروایا، کیونکہ آدم نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ ہے اے آن والا آخری نبی محمد ہے صلی اللہ علیہ الصلوۃ والسلام۔ حدیث دے اندر ہوتا ہے کہ آکھیا مرحبا بابن صالح والنبی صالح، مرحبا خوش آمدید۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام استقبال کیتا ہے، دوسرے تیسرے چھٹے ساتویں آسمان تک جتنے بھی انبیاء نال ملاقات ہوندی گئی، ہر نبی پہچان رکھتے سن کہ اے آنے والا نبی محمد صلی اللہ علیہ الصلوۃ والسلام۔ یعنی کل کائنات کے اندر جتنے انبیاء آئے میرے نبی نو پہچان دے سن، آسمان دے جڑے پاک بعد فرشتے سن یہ بھی نبی دے مقام نو پہچان دے سن، اور کل کائنات کے اندر جتنے جن نے یہ بھی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو پہچان دے سن۔ پہچان دے دا مقصد یہ نہیں کہ یہودیاں نو پتہ ہے کہ آخری نبی جیڑا ہے وہ اے محمد یہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام، انہاں ماننے تو انکار کر دیتا، حالانکہ انہوں علم ہے، یقین ہے۔ انکار کیوں کر کے کیتا ہے؟ اس کر کے کہ سانو نبی عیسیٰ نبی موسیٰ بچا لین گے۔ ایک بڑا ہی پیارا سوال کسی دے کولوں ایک بندہ کردا ہے کہ جے یہودیاں نے جنت دے اندر جانا ہے نا، یہودی سچے نے انہاں جنت دے اندر جانا ہے، تو پھر جتنے مسلمان نے یہ بھی جنت دے اندر جان گے، کیوں؟ کیونکہ ہر مسلمان نبی موسیٰ دا احترام کرتا ہے، عزت کرتا ہے، نبی موسیٰ دا انکار نہیں کرتا۔ تے جے عیسائی جنت دے اندر جاننا تے پھر مسلمانہ بھی جنت دے اندر جانا ہے، کیونکہ مسلمانہ نے حضرت عیسیٰ دی نبوت کا انکار نہیں کیتا۔ ہر نبی دا احترام عزت ساڈے اوپر لازم ہے، واجب ہے۔ کسے نبی دا انکار گویا دائرہ اسلام تو انسان خارج ہو جاتا ہے۔ ہن سوال ہوندی ہے اگر مسلمان ہی جنت دے اندر جان گے تو پھر نہ یہودی جا سکتا ہے نہ عیسائی جا سکتا ہے، کیونکہ انہاں ساڈے آخری نبی دی رسالت نو منیا نہیں منی۔ اسی تے انہاں دے نبی دی رسالت نو مانتے ہاں، نبوت نو مانتے ہاں، ہر نبی نو تسلیم کرنے ہاں، انہاں ہی ساڈے نبی دا انکار کیتا ہے اور ساڈے نبی دے پیغام نو ٹھکرایا، دعوت نو ٹھکرایا۔ کیڑی دعوت؟ جڑی آمینہ دلال علیہ الصلوۃ والسلام لے کر کے آئے، اور قرآن اس بات کا اعلان کر رہا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا
इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीरा। अल्लाह दे नबी दावत लेकर के आए और दावत की सब तो पहला पैगाम हर नबी दा, हर पैगंबर दा, हर रसूल दा, मेरे नबी दा पहचान आप दी मार्फत दी पहचान कीती है ना, मेरे नबी नू पहचाने है, अंबिया पहचानते ने, आसमान दे पाक बाद फरिश्ते जानते ने। हुण एक मखलूक है जिन इन्ना कुरान सुनिया, अल्लाह ज़ुल जलाल दा कुरान ऐलान कर रहा है, कुल ऊहिया इलैया अन्नहु इस्तमअ नफ़रुम मिनल जिन्नि फ़क़ालू इन्ना समिअना क़ुरआनन अजबा यहदी इलर रुश्दी फ़आमन्ना बिही वलन नुश्रिका बिरब्बिना अहदा व अन्नहु तआला जद्दु रब्बिना मत्तख़ज़ साहिबतन वला वलदा। सूरत जिन उठाना आयत नंबर 1 तो लेकर 3 तक कुरान खोल के देखना, इन्हां सूरतां दा आयतां दा मुतालिया करना। जिन जिस वक्त कुरान सुनदे ने अल्लाह दे नबी नू अल्लाह ज़ुल जलाल वही कीती है, फरमाया कुल ऐ मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि सलातो वस्सलाम जी ऊहिया इलैया, लोगों को दस दियो कि मेरी तरफ वही की गई है। की गई है? मेरी तरफ वही की गई है, पैगाम भेजा गया की है, अन्नहु इस्तमअ नफ़रुन मिनल जिन्नि फ़क़ालू इन्ना समिअना क़ुरआनन अजबा, कि लोगों को दस दियो ये जिन्ना दा एक टोला रब दा कुरान सुनदा ते आंदे ने अजब कुरान यहदी इलर रुश्दी फ़आमन्ना बिही, जड़ा सीधे रस्ते वाल फरमाया राह दिखांदा और फरमाया असी इहदे ते ईमान लैके आउने हां, वलन नुश्रिका बिरब्बिना अहदा। मेरे नबी दी दावत की है, पैगाम की है, और ये जिन जदों कुरान सुनते ने ते आंदे ने असी कुरान ते ईमान लैके आए हां, और अज तो बाद असी रब दे नाल किसे दूसरे नू शरीक बनावांगे नहीं बनावांगे। यानी कुरान सुनिया, ईमान लैके आए और दावत नू कबूल कर लिया, यानी मेरे नबी दी हकीकत नू, नबूवत नू, रसालत नू पहचान लिया। और नबी नाल मुहब्बत तां ही है ना कि नबी दे हुक्म नू बंदा मन्ने तस्लीम करे। ते नाले आंदे ने वा अन्नहु तआला जद्दु रब्बिना, अल्लाह ज़ुल जलाल दी अज़मत, अल्लाह ज़ुल जलाल दी किबरियाई ते बड़ाई है, मत्तख़ज़ साहिबतन वला वलदा, ना अल्लाह ने कोई बीवी बनाई है ते ना अल्लाह ने कोई बेटा बनाया, ना अल्लाह दी कोई बीवी है ते ना अल्लाह दा कोई बेटा, अल्लाह ज़ुल जलाल दी कोई औलाद नहीं। और आओ जरा लोगों में अर्ज कर रहे हैं, जिन भी पहचानते ने अल्लाह दे नबी दा मुकाम, अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी रसालत नो पहचानते ने, आप दी नबूवत नो पहचानते ने। और इत्थे ही बस नहीं, जरा गौर करते जाना। अगर असी जनाब जानवरां दे वल देखिए, जानवरां नू पूछिए क्या तुसे भी अल्लाह दे नबी दा मुकाम पहचानते जे, अल्लाह दे नबी नू जानते जे कि नहीं, अल्लाह दे नबी दी मार्फत रखते जे कि नहीं, ते जनाब जानवर भी अपनी ज़बानों बोल करके आते हैं। हजरत जाबर बिन अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते हैं कि मदनी दौर दा वाक़या, अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मदीनातुल मुनव्वरा दे अंदर ते एक अंसारी सहाबी है, इहदा जनाब ऊंट ते
سرکش ہو جاتا ہے۔ اے میرے نبی علیہ السلام کو پیغام پہنچتا ہے، اللہ دے نبی جناب یہ دے گھر چلے جاندے نے، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام ہن اونٹ کسے دے کول قابو نہیں آ رہا، بے قابو ہو چکے ہیں تے اونٹ سرکش ہو چکے ہیں۔ آمینہ دلال علیہ السلام نے اونٹ نو جناب آواز دیتی ہے تے اونٹ جناب نہایت ہی ادب نال نبی دا حکم سندیا ہویا حاضر ہو جاتا ہے اور سارا جھکا کر کے بیٹھ جاتا ہے۔ اللہ دے پیارے پیغمبر نے مالک نو آواز دیتی ہے، فرمایا انج کر رسی لے کر کے آ۔ مالک رسی لے کر کے آندا ہے، میرے پیارے پیغمبر رسی دے گلے دے اندر ڈال دیندے نے اور اللہ دے پیارے پیغمبر نے صحابہ نو مخاطب ہو کر کے فرمایا جاؤ سنن دارمی اٹھانا جلد نمبر 1 صفحہ نمبر 24 دے اندر حدیث موجود ہے۔ آقا فرماتے ہیں ما بین السماء الی الارض احد الا یعلم انی رسول اللہ الا آسی الجن والانس۔ فرمایا زمینہ دے اندر آسمانہ دے اندر آسمان تو لے کر زمین تک ہر چیز جان دیے انی رسول اللہ کہ میں کون ہاں، ہر چیز فرمایا جان دیے پہچان دیے آسمان تو لے کر زمین تک کہ انی رسول اللہ میں اللہ دا رسول ہاں۔ اگر کوئی مینو جاندا نہیں نا پہچاندا نہیں تے کون ہے؟ فرمایا الا آسی الجن والانس، جڑا جن تے انسان ہے اے میری نافرمانی کردا ہے۔ کل کائنات سونے نبی دے تابع، اگر نبی دی نافرمانی کردا ہے تے او جن کردا ہے تے دوجا انسان کردا ہے تو میرے بھائی میرے برادر جانور تے بے زبان آکھیا جاتا ہے یہ بھی پہچاندا ہے میرے نبی علیہ السلام نو نبی دا حکم بندا ہے، نبی دا حکم ہوندا ہے بہ جاندا ہے تابع ہو جاندا ہے فرما بردار بن جاندا ہے۔ آؤ ذرا غور کر دے جانا انصاری صحابی دا باغ تے میرے نبی علیہ السلام دے باغ دے اندر جاندے نے تے ایک جناب اونٹ انہیں میرے نبی وال دیکھ کے رونا شروع کر دیتا ہے تے حدیث اندر آندا ہے حنا وزرفت عیناہ، اے جناب رون دی آواز میرے نبی تک پہنچ دیئے۔ اللہ دے پیارے پیغمبر نے ویکھے ہیں فمسح ظفراہ، سونے محبوب جناب دی کان پٹی تے ہاتھ رکھ دینے ہاتھ پھیر دینے۔ حدیث دے اندر آندا ہے فسکنا، اے اونٹ جناب رونا بند کر دیندہ جناب رون تو چپ کر جاندہ۔ آمینہ دلال علیہ السلام دے اس واقعے تو میں عرض کرنا چاہنا غور کر دے جانا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی عظمت کتنی زیادہ، مقام کتنا زیادہ، رتبہ بلندیاں کتنیاں زیادہ ہیں کہ ایک بے زبان اونٹ انہوں بھی پتہ ہے مینوں کوئی پریشانی ہو جائے کوئی مسئلہ بن جائے تے میں اپنی شکایت سنے نبی محمد کو کرنی ہے صلی اللہ علیہ السلام۔ اور دوسرا مسئلہ یہ تو یہ اخذ ہوتا ہے غور کر دے جانا میرے نبی دی سنت ایک اونٹ رو رہا ہے جانور بے زبان ہے، میرے نبی نے پیار محبت والا ہاتھ جناب دی کان پٹی تے پھیر کے نو چپ کروایا تے تو ایک انسان ہو کر کے رشتہ دار بھی تیرے تو تانگ ہمسائے بھی تیرے تو تانگ لوگاں دے اتے ظلم کرنا لوگاں نو رولانا لوگاں نو روانا اور لوگاں دیاں اکھاں چوں آنسو دے کے تینو خوشی میسر آندی ہے۔ میرے نبی دی اے سنت نہیں، میرے نبی دی سنت ایک بے زبان جانور ہے تے میرے نبی دے کولوں برداشت نہ ہویا اس جانور دا رونا، میرے نبی نے چپ کروایا خاموش کروایا اور حدیث دے اندر آندا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے من رب هذا الجمل او اب
अबी दाऊद के अंदर आउंदा है। हदीस नोट करते जाना, हदीस नंबर 2549 और सफ़ा नंबर 345। आमीना दलाल अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं मन रब्बु हाज़ल जमल, इस ऊंट दा मालिक कौन? एक जनाब अंसारी सहाबी उठदा है, अल्लाह दे प्यारे पैगंबर जी मैं इस ऊंट दा मालिक हां। तो आमीना दलाल फरमाते हैं क्या तू रब दे कोलों डरदा नहीं? ये ऊंट मैनू शिकायत कर रहा कि ये मेरा मालिक मैनू चारा कम डालदा ते मेरे कोलों कम ज्यादा लेंदा। आओ जरा लोगो आमीना दलाल फरमाते हैं अफला तत्तकिल्लाह फी हाज़िहिल बहीमति अल्लती मलकल्लाहु इय्याहा, क्या तू इन्हां जानवरां दे मुतल्लक रब को डरदा नहीं? ओए ओ जेड़ा अल्लाह जिन्ने तेनू इस ऊंट दा मालिक बनाया, इस ऊंट दा मालिक बनाने वाला तेनू कौन है? अल्लाह दुल जलाल। ते उस वक्त नू याद कर जदों अल्लाह तेरे को वापस भी लै सकता है। मेरे भाई मेरे बरादर हर जानवर जानदा मेरे नबी की पहचान की है, मार्फत की है। अगर नहीं जानता तो जनाब इंसान नहीं जानता। नहीं समझ आई तो अर्ज करता चला हजरत अबू हुरैरा बयान करते हैं रजी अल्लाह तआला अन्हु, मिशकातुल मसाबी के अंदर वाकया मौजूद है, सफ़ा नंबर 541 नोट करते जाना। आमीना दलाल अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे सहाबी ने अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु बयान करते हैं कि एक जनाब चरवाहा जंगल दे अंदर बकरियां चरवा रहा और बकरियां चरवांदियां चरवांदियां वेखदा की एक भेड़िया आउंदा और आ करके एदी एक बकरी उठा करके ले जाता। चरवाहा मगर दौड़दा ते भेड़िए दे मुंह चो बकरी नू बचा लेंदा। चरवाहा जो होया ड्यूटी जो हुई एदे ते फर्ज जो होया मालक दियां बकरियां दी हिफाजत करनी। ये जनाब भेड़िए दे मुंह दे विचों बकरी छीन लेंदा। हुण भेड़िया जनाब इंसानी जुबान दे नाल गुफ्तगू करन लगदा, आंदा मैं ते रिज़्क दी तलाश दे अंदर निकलिया सा, जेड़ा रिज़्क अल्लाह ने मेरी मुकद्दरा दे अंदर कीता सी ते मैं ओ रिज़्क पकड़ भी लिया सी, हासिल भी कर लिया सी, मगर तू मेरे कोलों ओ रिज़्क छीन लिया। ते ए जनाब चरवाहा हैरान हो जाता कि एक भेड़िया जंगल दा ते इंसानी आवाज दे अंदर गुफ्तगू कर रहा है। ते भेड़िया बोल के आंदा ओए क्यों हैरान हो रहा? इहदे नालों ते हैरानगी ते ताज्जुब दी बात ओ ज़्यादा कि मदीनातुल मुनव्वरा दे अंदर नखलस्तान दे अंदर एक मुहम्मद आया सल्लल्लाहु अलैहि सलातो वसलाम, जेड़ा गुजरे हुए हालात दी लोगां नू खबर दिंदा, आने वाले वाक़ियात तो लोगां नू हालात तो आगाह करदा और गुजरे वाक़ियात मेरे नबी क्यों बयान करदे ने बतौर इबरत और आने वाले वाक़ियात मेरे नबी क्यों बयान करदे ने बतौर इबरत। और नबी गुजरे हुए वाक़ियात बयान कर सकता है, नबी आने वाले वाक़ियात भी बयान कर सकता है। क्यों? कुरान ऐलान कर रहा वमा यनतिकु अनिल हवा इन हुआ इल्ला वहयु युहा। क्योंकि मेरा नबी जदों भी बोलता है आसमान तो वही होती है, मेरा नबी फिर बोलता है, बगैर वही तो मेरा नबी बोल नहीं सकता। आओ जरा लोगों में अर्ज कर रहा अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम, लोगो एक भेड़िया जेड़ा जंगल दे अंदर ओए भेड़ा जिन्नू असी जनाब दरिंदा कहने आ, ये भी पछाणद नबी दी अजमत नू, ये भी पछाणद नबी दे मुकाम नू। अगर नहीं पछाणदा ये भी पछाणद कि नबी मुहम्मद आया मदीने दे अंदर और दावत की दे रहा ला इलाहा इल्लल्लाह। लोगो कलमा पढ़ लो, लोगो कलमा पढ़ लो। हर नबी ने आके दावत दी है कलमा पढ़ लो, हर नबी ने आके दावत दी है ला इलाहा इल्लल्लाह। और आओ
میں عرض کر رہے ہیں جے نہیں سمجھ آئی، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دے کہ ایک دن میں اللہ دے نبی دے نالا سفر دے اندر تے ایک جناب دیہاتی نظر آندا ہے، میرے نبی علیہ السلام نو آقا فرماتے نے اینا ترید، تو کدھر جا رہے ہیں؟ حل فی خیر، کیا تیرا کوئی بھلائی حاصل کرنے کا ارادہ ہے وے؟ تے کہنے لگا کیوں نہیں، ہر بندہ چاہتا ہے بھلائی حاصل کرنا، کدی کوئی بندہ چاہتا ہے مینوں شر ملے؟ ہر بندہ چاہتا ہے میں خیر وفیت نہ رہاں، کوئی بھلائی والا سبق نصیحت مل جائے۔ آقا فرماتے نے پھر پڑھ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کہنے لگا ایدہ کوئی گواہ، کوئی ثبوت، کوئی دلیل کہ رب تو علاوہ کوئی معبود نہیں تے تسی اللہ دے نبی جے؟ تے میرے آقا علیہ السلام ہاذہ سالمہ، وادی دے کنارے بیری دا درخت کھڑا ہے تے میرے آقا بلاندے نے تے درخت جناب جڑاں تو اکھڑ دیا ہویا میرے نبی کو حاضر ہو جاندہ ہے۔ تے میرے نبی نے کنیاں وعداں دیتیاں، اے دیکھو ہن بولے ہونا کنیاں وعداں دیتیاں، ایداں لگدا جب سپ سونگ گیا۔ وہ کنیاں دیتیاں وعداں، ایک دیتی ہے نا، ایک آواز، ایک درخت ہے بے جان ہے، درخت ہے بے جان ہے، یہ بھی پچھاندہ ہے کہ مینوں آواز دین والا آخری نبی محمد ہے صلی اللہ علیہ السلام۔ دوڑدا ہویا آیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے غور کر دے جانا، حدیث دے اندر آندا فَدَعَا رسول اللہ، اللہ دے نبی علیہ السلام نے نو جناب پوچھے کہ اے دس میں کون ہاں؟ فشاہدت سلاسن، سنن دارمی دے اندر آندا جلد نمبر 1 صفحہ نمبر 22، میرے نبی فرماندے نے اے دس میں کون ہاں؟ انہیں 3 مرتبہ گواہی دیتی ہے کہ تسی اللہ دے آخری نبی محمد جے صلی اللہ علیہ السلام۔ ایک درخت بے جان ہے، میرے نبی نو سیاند ہے، میرے نبی نو پسند ہے کہ اللہ دے نبی دی عزت کی ہے، اللہ دے نبی دا رتبہ کی ہے، اللہ دے نبی دا مقام کی ہے۔ آؤ ذرا غور کر دے جانا، حضرت جعفر فرماندے نے کہ اللہ دے نبی علیہ السلام قضائے حاجت واسطے نکل دے نے، رستے دے اندر کوئی اوٹ میرے نبی نو نظر آئی نہیں۔ ہن اللہ دے نبی کوئی پردہ تلاش کرنا چاہتے نے، اللہ دے نبی کوئی اوٹ حاصل کرنا چاہتے نے، تے میرے آقا علیہ السلام نے ویکھیا کہ اے جناب 2 درخت اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نو نظر آئے۔ حدیث دے اندر آندا ہے جاؤ مسلم میں اٹھانا، امام مسلم رحمہ اللہ رقم تراز نے حدیث لکھ دینے، حدیث نمبر 7518، میرے آقا علیہ السلام نے جناب اینج کر کے چل پے، درخت نو جناب ٹہنی تو پکڑ لیا، شاخ تو پکڑ لیا۔ حدیث دے اندر آندا ان قادی علی باذن اللہ، درخت میرے نال چل پے تے کیدے حکم نال؟ اللہ دے حکم نال۔ اللہ دے نبی نو بھی پتہ ہے کہ اے درخت جڑا ہلے گا تے کیدے حکم نال؟ اللہ دے حکم نال۔ کوئی پتا بھی رب دے حکم تو بغیر ہل نہیں سکتا، تے اے درخت جناب چل پیا۔ اور حدیث دے اندر آندا غور کرتے جانا فن قعدت معہ قلب ایر المغشوش، درخت ایداں چلیا جویں کسے اونٹ نو نکیل ڈالی ہوئے تے تابعہ دار فرما بردار ہو کے چلتا ہے۔ اللہ
تو اللہ دے پیارے پیغمبر نے دوسرا درخت بھی شاخ تو پکڑیا، یہ بھی چل پیا، اور مسلم دے اندر آندا ہے میرے نبی فرماندے نے التقیم علی باذن اللہ، التقیم علی باذن اللہ، دوواں درختاں نو حکم دیتا ہے دوویں مل جاؤ میرے واسطے اللہ دے حکم نال، تے دوویں درخت آپس دے اندر مل گئے۔ ہن ایتھے میں ایک مسئلہ سمجھانا چاہنا، نقطے دی بات، درخت بے جان ہے تے میرے نبی نے حکم دیتا ہے دوویں آپس دے اندر مل جاؤ، تے جے تیرے کان دے اندر حدیث پہ جائے نا، نبی دا فرمان پہ جائے کہ نماز دے اندر آپس دے اندر مل جاؤ، تے تسی کی آندے جے جناب اس حدیث تے عمل وہابیاں دا ہے، اس حدیث تے عمل وہابیاں دا، حالانکہ ویکھنا یہ چاہیے کہ یہ مولانا صاحب کہہ رہے ہیں کہ نماز دے اندر مل جاؤ، پیراں نال پیر ملا لو، کندھے نال کندھا جوڑ لو، تو ویکھنا یہ چاہیے مولوی اپنے کو کہہ رہا کہ سونے نبی دا حکم سنا رہے ہیں صلی اللہ علیہ السلام۔ جے مولوی دا حکم ہوئے تو پھر چھڑ دے، کوئی تیرے تے گناہ نہیں، کسی پیر فقیر دا حکم ہوئے چھڑ دے، کوئی تینوں گناہ گار نہیں ہوئے گا، لیکن جے تو سن کے بھی سونے نبی دا حکم نہیں منے گا، پھر سونے نبی نے تے کہنا ہی ہے نا کہ ہر چیز مینوں جان دی ہے، پہچان دی ہے، میری عزت احترام کر دی ہے، اگر میری نافرمانی کردا ہے تے انسان کردا ہے تے جن کردا ہے۔ تو میرے بھائی میرے برادر، درخت اللہ دے نبی دا حکم سن کے حدیث اندر آندا ہے پھل تامتا، دوویں آپس دے اندر مل جاندے نے۔ اوے اللہ دے نبی دا مقام کسے بڑی پیاری بات بیان کیتی ہے، اوے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، اوے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، جتھے رات معراج سرکار پہنچے، ستا فلکاں نو چیر جا پار پہنچے، مقام اس تے نبیاں چو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو، چاند دو ٹکڑے کر کے وہ خواہ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، نواں نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا، نواں نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ قرآن اعلان کر رہا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اے پتھر ہے نا، پتھر زمین دے، یہ بھی میرے نبی نو پہچان دے رہے۔ مسلم دے اندر آندا ہے جلد نمبر 2 صفحہ نمبر 254 حدیث نمبر 2227، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انی لعارف حجرا بمکہ کان یسلم علی قبل ان ابعث انی لعارف الان۔ فرمایا میرے صحابہ مکے دے اندر ایک ایسا پتھر ہے جیڑا جناب
میری نبوت لیاؤن تو پہلے بھی مینوں پہچاندا سی اور مینوں سلام کیتا کردا سی. نبوت لیانے تو پہلے بھی اس پتھر نو پتا ہے کہ اے جڑا میرے سامنے دی گزر رہا ہے آخری نبی محمد ہے صلی اللہ علیہ السلام. اور آقا فرماندے نے انی لعارف الآن، میں اج بھی اس درخت نو پہچاننا ہے کہ وہ درخت کیڑا سی مکہ دے اندر. نہیں سمجھ آئی تے عرض کرتا چلا احد پہاڑ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میرے صحابہ میں احد پہاڑ نال محبت کرنا ہے. احد پہاڑ دا ذرہ ذرہ میرے محمد نال محبت کردا صلی اللہ علیہ السلام. ایویں تو نہیں اللہ دے نبی بار بار فرمایا کرتے سن. کوئی بھی اہم بات ہوندی نا کہ صدقات خیرات کرو، صدقات خیرات دی بات چل پئی تے میرے نبی فرماندے نے اگر میرے کول احد پہاڑ جنہ سونا ہوئے میں سارا رب دے رستے اندر خرچ کر دیتا. پھر اہم بات ہوئی آقا فرماندے نے جڑا بندہ کسی دا جنازہ پڑھدا ہے اللہ انہوں ایک قرات دا ثواب تے جڑا دفنا کے بھی ہوندا انہوں 2 قرات دا ثواب. صحابہ کہنے لگے اللہ دے نبی جی قرات کی ہے؟ فرمایا ایک قرات احد پہاڑ دے برابر ہے. لیکن اگر جناب جنازہ پڑھنا ہے سنت دے مطابق نہ ہوئے تو دفنانا سنت دے مطابق نہ ہوئے، جنازے دے اندر نہ فاتحہ نہ درود، تے اگر آج جنازے دے اندر کوئی فاتحہ پڑھدا ہے یا درود پڑھدا ہے تو صرف اہل حدیث پڑھدا ہے. پھر بھی آندے نے جناب بھابی مر گیا مردود نہ فاتحہ نہ درود. جنازے دے اندر فاتحہ پڑھنے والے بھی اسی ہاں، جنازے دے اندر جناب درود پڑھنے والے بھی اسی ہاں. کیوں؟ اللہ دے نبی دا حکم سنیا، فرمان سنیا، صحابہ دا عمل ہے. جنازے دے اندر فاتحہ، جنازے دے اندر درود، صحابہ دا عمل ہے. ہن دسو ذرا فاتحہ نو چھڑ دیتا ہے، درود نو چھڑ دیتا ہے تے جدو دفناؤن جانا ہے، جدو بندہ دفنا لیا تے قبر دے اتے اذان شروع کر دیندے نے اللہ اکبر. یہ دا مطلب ہے میرے نبی نے فرمایا تینوں قرات دا ثواب ملے گا، کملیا تو قرات دا ثواب ضائع کر کے آ جانا ہے. انہاں بدعات دے اتے عمل کر کے اپنا ثواب ضائع کر لینا ہے. یہ دا مطلب ہے کہ اج تو اذان شروع کیتی ہے قبر دے اتے دینی تے نعوذ باللہ کیا اگر یہ عمل اچھا ہوندا تے میرے نبی دس کے نہ جاندے؟ کیوں جی دس کے نہ جاندے؟ نعوذ باللہ میرے نبی دی گستاخی ہے. یہ دا مطلب ہے تو نبی نو پہچانیا نہیں. میرے نبی کی لے کے آئے، پیغام کی لے کے آئے، اور قرآن حجۃ الوداع دے موقع تے میرے نبی نے آیت مبارک پڑھی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. لوگو جڑا دین نبی محمد دے اتریا ہے آج دے دن مکمل ہو چکے ہیں. یہ اندر کوئی کمی بیشی نہیں ہو سکتا. تو میرے بھائی میرا برادر اپنے جنازے جڑے نا خراب نہ کرو. صحابہ کرام فرماندے نے میرے نبی جنازہ پڑھا دے نا کسے دا تے انیاں دعاواں پڑھ دے، انیاں دعاواں پڑھ دے اسی پیچھے دعاواں یاد کر لیں دے. اور تسی دسو مولوی جنازہ اچھی نہ پڑھاوے تے پچھلے نو دعاواں یاد ہون گی؟ وہ کیویں کہہ سکتا اسی نبی دے پیچھے دعاواں سن کے دعاواں یاد کر لیں دے؟ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈی تے کیفیت اے وے اسی حالانکہ آئے ہوندے ہیں میت نو بخشوان واسطے سفارش لے کے کہ اللہ اے بندہ انہوں معاف فرما دے، جنت دا داخلہ عطا کر دے، جہنم تو بچا لے. تے چے جائے کہ اسی جناب اوتھے چے مگوئیاں شروع ہو جاندے ہیں. اللہ جی ہن اللہ ہی خیر کرے، جنازہ بڑا لمبا ہوئے گا،
ये तो खलोतियां खलोतियां ही थक जावांगे तो की बनेगा जनाब। हुण जनाजा पढ़ाउण वाला भाभी आ गया तो सहाबा किराम फरमाते ने कि अल्लाह के नबी एक मैयत का जनाजा पढ़ाया इन्ना लंबा, पिछे सहाबा की ख्वाहिश पैदा हुई काश अज मरन वाला जिहड़ी मैयत है इहदी जगह साडी मैयत हुंदी। अल्लाह, इहदी जगह साडी मैयत हुंदी, इहदी जगह असीं मरे हुंदे ते अल्लाह दे नबी साडा जनाजा पढ़ दे, दुआवां कर दे। तो तू कमलिया पिछे एक ही दुआ पढ़ना है, वो भी जनाब किसी को सुनती है कि किसी को नहीं। अल्लाह मगफिरली हय्यिना मय्यितना, दूसरी दुआ तो पढ़ना ही नहीं, तेरा मकसद ही फोत हो जाता है। जनाजा पढ़ने का पता नहीं, जनाजा तू जनाजा जनाब तू दुआ पढ़ना भी है कि नहीं। मैयत ऊपर दुआ फरमाना, अल्लाह दुल जलाल सानू सबना नू सुन्नत अमल पैरा होने की तौफीक अता फरमाए। तो मेरे भाई मैं अर्ज़ कर रहे हैं, ओहद पहाड़ है मेरे नबी सियाणदे ने, मेरे नबी नू सियाणदा है, जानदा है, पहचानदा है। देखो ना जरा मैं अर्ज़ करना चाहना, अल्लाह दे प्यारे पैगंबर ओहद पहाड़ ते खड़े ने। मशहूर वाक़या है, बुखारी दे अंदर आउंदा है। ते नाल जनाब अबू बकर भी है। नाल कौन है? नाल कौन है? उस्मान गनी भी। ते अचानक पहाड़ ना हिलना शुरू कर दिंदा है। पहाड़ हिलिया ते मेरे आका फरमाते ने उस बुत ओहद फमा अलैका नबियुन औ सिद्दीकुन औ शहीदान। बुखारी उठाना हदीस नंबर 3686। मेरे आका ने पहाड़ नू ठोकर लगाई, फरमाया पहाड़ ठहर जा, तेनों नहीं पता तेरे ते एक नबी है, एक सिद्दीक है, दो शहीद खड़े ने। ते पहाड़ ने एक दफा नबी का हुक्म सुनिया तो फौरन ही रुक जाता, थम जाता। पहाड़ है ना, ये जर्रात जिहड़े ने पहाड़ दे थम जाते ने। दुआ फरमाना अल्लाह सानू अपनी जिंदगी के अंदर ओहद पहाड़ देखना नसीब फरमाए, क्योंकि मेरे नबी ओहद पहाड़ फरमाया कि ये मेरे नाल प्यार करदा, मैं ओहद पहाड़ दे नाल मुहब्बत करदा। नहीं समझ आई ना? एक तना है, मेरे नबी जनाब खुतबा देंदे ने, तने ते टेक लगा करके अल्लाह दे प्यारे पैगंबर अलैहि सलातो व सलाम ना एक जनाब नेक खतून सहाबी है, अल्लाह दे नबी वास्ते मिंबर तैयार कर दिता है। अपनी औरतों भी तरगीब दिलाया करो नेकी दे काम करने वास्ते। औरत मिंबर तैयार करवा दिता है, मजमा ज्यादा जो हो गया है। मिंबर के उत्ते खड़ा हो करके मेरे नबी ने जो पहला खुतबा दिता ना ते तना रोन लग पैंदा, इदा रोंदा जिवें बच्चे दे रोने की आवाज़ आती। सहाबा फरमाते ने इदा रोंदा जिवें बच्चे दे रोने की आवाज़ आई। क्यों? तना मेरे नबी ने फरमाया इस करके रोया कि एक तेनू सोने नबी दी जुदाई बर्दाश्त ना हुई, दूसरा जनाब ये तना इस करके रोया। हदीस के अंदर आउंदा है कि ये जड़ा अल्लाह दे नबी जिक्र अज़कार नसीहत करते सन उहदे तो दूर हो गया सी। अल्लाह एक तना भी ख्वाहिशमंद है कि मैं अल्लाह दे नबी दा हुक्म सुना, फरमान सुना, और अल्लाह दे नबी दी जुदाई बर्दाश्त ना कर सकिया ते कमलिया जे कल क़यामत वाले दिन तू अल्लाह दे नबी दी नाफरमानियां करदा जहन्नम च चला जाएगा तो जुदाई बर्दाश्त कैवें करेगा? एक तना जेड़ा मेरे नबी नू पछाणदा सियाणदा कि ये अल्लाह दे नबी ने ए जिक्र है, ज़कार है, ए की है। लेकिन जनाब मेरे नबी ने फरमाया अगर मेरी नाफरमानी करदा तो इंसान ते जिन ही करदा। और जिल्द नंबर 1 सुनन दारमी दे अंदर आउंदा सफ़ा नंबर 32, अल्लाह दे नबी मिंबर तो नीचे उतरे, इनू सीने नाल लगाया, चुप करवाया। मेरे नबी ने सीने नाल लाया, चुप करवाया। मेरे नबी दी सीरत है, सुन्नत है, किसी नू रोंदियां वेखो तो ओहदा मजाक ना उड़ाया करो। किसी नू वेखो कि मजबूर है, लाचार है, ओहदी मजबूरी तो नाजायज फायदा ना उठाया करो। किसी नू देखो कि ये बंदा जनाब हालात तो तंग है तो रब्बे दुल जलाल दी कसम ओहदी मदद करया करो। आमीना दे लाल जनाब मुहम्मद रसूलुल्लाह दी सीरत है,
ایک تنا بے جان ہے میرے نبی انہوں چپ کروایا ہے، تے انسان دی عظمت ہے، اشرف المخلوقات ہے، فرشتیاں نالوں بہتر ہے انسان جڑا، لیکن اہمیت نہیں جناب، انسان تادی بہتر ہے جے قرآن تے عمل کرے، نبی محمد دے فرمان تے عمل کرے صلی اللہ علیہ السلام۔ اقبال نے آکھیا نا کہ فرشتوں سے بہتر ہے انسان بننا، فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ میرے نبی نے گلے لگایا، صحابہ نو آکھیا انہوں دفن کر دیو، فرمایا اگر انہوں دفن نہ کر دے تو اے تنا اسی طرح میری جدائی دی اندر قیامت تلک روندا رہندا۔ اللہ، یعنی ایک تنا بے زبان بے جان ہے تے نبی دی پہچان رکھدا ہے، نبی دی جدائی برداشت نہیں کردا، تے تو میں کل قیامت والے دن سونے نبی دی جدائی کیویں برداشت کران گے؟ دعا فرمانا اللہ سانو سارے نو سونے نبی دی سیرت دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔